میرے امام نے کئی یزیدیاں نمازل جہنم کیتا تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا جڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگے پہ شمر کہن لگا پترہ دیا لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالمہ میں رونا ہوں اکبر نے ڈگ دیا منو آواز ہماری عباس نے ڈگ دیا منو آواز ہماری اونو محمد نے ڈگ دیا منو آواز ہماری میں کنو آواز ہمارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا ہوں جائیں تے سیدہ زینب فرما لگی ویرا تو قربانی دے کے تے اپنا حصہ ڈال جا میں پردہ کر کے کربلا چ اپنا حصہ پا جاواں گی تیرا میرا وعدہ رہا جدو ممبر تے بیٹھ قیامت تک لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام سارے نے مل کے جدو خیمے چو نکلن لگے نا اچانک خیمے چو کہ آواز آئی حضور تو انو امی دا واسطہ اجے نہ جایا جے آواز کی دیئے حضرت بی بی ام رباب دی شیخ پورا دے نوجوانو کربلا چی امام حسین دیاں 3 بیویاں سن ایک حضرت ام رباب جڑی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن ایک حضرت ام لیلہ جڑی حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن ایک سن حضرت بی بی شہربانو جڑی حضرت امام زین العابدین دی امی جان سن امام علی مقام دی جڑی سب تو لاڈلی بی بی سی وہ حضرت ام رباب سی امام علی مقام نے ایک عربی دے شعر وچ فرمایا کہ جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد حسین دا دل نہیں کردا آخری ویلے حضرت رباب دی آواز حضور امی دا واسطہ اجے نہ جایا جے میرے امام خیمے چ واپس آئے فرمایا رباب نے کیوں بلایا عرض کی حضور میں اپنے واسطے نہیں بلایا او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور اپنی بیٹی نو جاندے ہوش کرا جو شیخ پورا دے لوگو 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی جنہیں دکھ کدے ویکھے نہیں سن ہر ویلے باپ دے سینے تے کھیڑن والی رات ستی تے اچانک ماں دی آواز آئی اٹھو بچے ہو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں سکینہ دی رات ویلے اٹھی تو انہوں پتہ لگے اسی مدینہ چھڑ کے مکے جا رہے ہیں 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ نہیں روئی وہ بچی مکے تو ٹوری تے کربلا تے میدان تک آئی وہ نہیں روئی 2 محرم کربلا ڈھیرے لگے وہ بچی نہیں روئی 7 محرم نو پانی بند کر دیتا گیا بچی نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ بچی نہیں روئی او دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی او دے سامنے او دے ویر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دی پسلیاں ٹوٹ گئیاں وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پئی نا تے میرے بابا رو پینے اور نہیں روندی کہ میرے بابا نہ رو پینے اس صبر دا پہاڑ بن کے کھڑی گئی پر جدو بابا ٹورے نا تے اس بچی دے زبر دے سارے بندن ٹوٹ گئے وہ چیخ مار کے تے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میری ملت دے نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ہوئے کہ لوگ پانی پہ پلان دے سن میں پوچھا بچی نو کی ہویا کہنے لگے آسی صاحب ایدہ ابو دبئی ٹور گیا انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے باپ جاندہ بیکھا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا دے باپ نے تے 2 سال بعد ہونا تے رون دیئے اوہ کہ میں روئی ہوئے کہ جنہوں پتا سی میرے بابا ٹور گئے تے مڑ آنے کوئی نہیں تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوان تے بڑے مان ہو دے بڑی عید گزری نا تو سب ایک شعب کہ اپنے بیٹے بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جاتے ویران کو کپڑے نہیں مانگ دیاں ابو کو مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوتا باپ بیٹیاں نو انکار نہیں کرتے آج بھی کوئی جھڑک مار دے میں نا اپنی بہنوں تے باپ کہندہ نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے اس ویلے دیاں اپنے دل چ کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے یہ پوچھنا نا باپ دی قدر تے جا کے سے یتیم کھلو پوچھ رب کعبہ دی قسم ہے
اور بچہ بازار وچ گزر جائے نا اپنے باپ کی انگلی پکڑ کے تو انہوں انج لگتا ہے جی میں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ کدے غور کیتا ہے جی کو کسی بچے نو تھپڑ مارے تو بچہ پہلی گل کرتا ہے میں اپنے ابو نو دساں گا، کیونکہ انہوں اپنے باپ تے مان ہوتا ہے میرے باپ نے انہوں پوچھ لینا ہے۔ تو یتیم سارے زمانے دی جھڑکاں کھا کے بھی نہیں بول دے، کیونکہ وہ کنوں دسن جدا باپ ہی ٹر جاوے۔ میری ملت نوجوانوں دعا کریا کرو کسی دن ماں تے باپ دا سایہ نہ جاوے۔ گرامی قدر حضرات، میرے امام نے سکینہ نو گودی چ لے کے فرمایا اٹھ سکینہ، جاندی باری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی، بابا نظری نہیں ہونے۔ سکینہ نو ہوش نہیں آ رہا، بارو شمر دی آواز حسین جلدی کر باہر آ۔ میرے امام نے بیٹی نو چوکے سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلے آن کہ میری سکینہ دا خیال رکھے آجے۔ فرمایا میری سواری جدو خالی آئی نہ تینے بابا بابا کہہ کے رونا ہے، انہوں ماں والا پیار بھی دیا جاتے باپ والا پیار بھی دیا جائے۔ سیدہ زینب فرما دیا ویرہ تو جا، میں تیری سکینہ نو انج پالا گی، میں تیری قبر تے جھاڑو دیا کروں گی، سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی۔ میرے امام سکینہ نو چھوڑ کے تے آپ آ کے سواری تے بیٹھے نا تے بیکھا تے سواری مڑ مڑ خیمے بل بیکھ دیئے۔ میری ملت نوجوانوں امام علی مقام نے مڑ کے جدو خیمے بل بیکھیا نا تے کیڑا رنگ دیما سکینہ نو ہوش آ گیا۔ او پردہ دار سیدزادی خیمے چو تے نہیں نکل سکتی پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو نکالے نے، خیمے چو نکالے نے۔ تے سکینہ رو کے بھی آخ دیئے پاپا یا جنا جایا جے، کہری بابا سکینہ مر جائے گی، کہن لگی میں گھوڑیا میرے بابا نو لے کے نہ جائیں، میرا چاچا عباس گیا نہیں آیا، میرا ویر اکبر گیا نہیں آیا، اجے میرا ویر قاسم نہیں آیا، اجے میرا ویر اصغر بھی نہیں آیا۔ میرے امام نے گھوڑے تو زمین دے آکے سکینہ نو سینے لایا، فرمایا نہیں سکینہ بیٹی چھپ کر جائیں جلیں خریدا۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی جلیں خریدا۔ فرمایا سکینہ بیٹی رونا، بیٹی میں پانی لے کے آنا۔ سکینہ گھٹے کے جب فوار لیا، کہن لگی بابا چاچا یا باس پانی لین گے نہیں آئے، بابا لا جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہا جانا۔ کہن لگی بابا میں کدے سینے تے سویا کرانگی، مدینے کدے نال جوانگی۔ آپی سگرہ نے پوچھنا بابا کتھین میں کی جواب دیوانگی، بابا میں رومہ کی چپ کون کرائے گا۔ کہن لگی بابا میں کدے سینے تے سوانگی۔ فرمایا سکینہ امین السا جائیں، کہن لگی امینہ تے اصغر سودا ہے۔ فرمایا دیئے مدینے دیا گلانے انہوں تے امینہ سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا۔ انہیں نکے نکے ہاتھ جوڑے نے، کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندیا دس جو یتیم کنو یاخ دینے۔ فرمایا سکینہ کیوں پوچھنی آئی، کہن لگی بابا خیمے جس سارے پہ آخ دینے، سکینہ یتیموں چلی ہے۔ سینے لا کے فرمایا نہیں بیٹی سکینہ ہو، جیدہ باپ مر جائے او بچہ یتیم آندائی۔ سکینہ گھوٹے کے جب فوار لے آؤ، کہن لگی بابا میں نہیں جان دینا، بابا مجھنو یتیم لاؤ کرے آجے۔ بابا یتیم تھے نکرہ جبے کے رون دینے، بابا یتیم کندہ نہ لگ جان دینے، بابا یتیمانو پچھ دائی کوئی نہیں، بابا میں نہیں جان دینا، جنہ دھیاں دے باپ مر جان او دے ویران کھلیوں دیانے، کتھے جاوانگی ویر بھی ٹر گئے نے۔ نوجوانو یا سمان دیے خورا بھی رون لگے پہیاں، میرے امام نے فرمایا زینب خیمے جو باہر آؤ، سکینہ نو خیمے جلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے۔ سیدہ زینب نے کھج کے سینے نالے اتارے آؤ، کہن لگی پپی اماں
دو گڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے سینے نالے اتار کے خیمے والے جاؤ رہی ہو فرما دیا نے شالا مرننا کوئی ویر کسے دے تینا ہون نمانیاں بہنوان جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نے روندیا چھڑ کے کربلاؤں دے میدان آئے نوجوان خطبہ ارشاد فرمایا لوگوں دنیا چے ایک کوئی حسین ہے ایک کوئی میں نبی دا دو طرح دنیا تے رہ گیا فرمایا ظالموں میں نو قتل تے شہید کر کے دوزخ نہ کمایا نوجوانوں نے آکھا تقریرہ نہ سنا حسین ساڑے مقابلے تے آ جاؤ میرے امام نے کئی یزیدیاں نمازل جہنم کیتا تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا جڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگے پہ شمر کہن لگا پترہ دیا لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالمہ میں رونا اکبر نے ڈگ دیا منو یا آواز ہماری عباس نے ڈگ دیا منو یا آواز ہماری اونو محمد نے ڈگ دیا منو یا آواز ہماری میں کنو آواز ہمارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا ہو جائے تیرے امام زمین پہ آن لگے ایک سفید رنگ دی جھولی ظاہرے ہوئی نالے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤ وے میں چھک لواں بچے جھولی شالا جان دو زخنوں سارے جنہ لاش مٹی وچ رولی حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب شاہ جی قبلہ کاری صاحب قبلہ علامہ آسی صاحب اسی فجر دی نماز پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر آ جانے اسی ظہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جانے اثر پڑھن جائیے تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے او دی قدرت نو مطلوب سی کوئی ایک انج دا بھی نمازی آوے جڑا آوے پر جاوے نہ ہو کربلا دی تپ دی دیتے پھر حسین نے سجدے چے سر رکھ کے عرض کی تھی لے میرے عمال کا میں سجدہ کرن لگا لوگ تے سجدے جو سر چک لیں دے نا میں قیامت تک سجدے چی رواں گا انہاں پھر سجدے چے جان قربان کی تھی میرے نبی نے فرمایا کہ جڑا جس حالت چ مرے گا قیامت نو اسے حالت چ اٹھے گا شیخو پورا والیو کدے سوچے آج دنیا نے قیامت والے دن قبران چو اٹھنا ہے حسین نے سجدے چو اٹھنا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے پر آؤ میں تو انو ایک اور سجدے دا بھی ذکر سنا دے یہ لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو
تے کروڑا سلام نے زینب دے سجدیاں زینب دے سجدیاں نو کروڑا سلام جنہ موقعاں تے عورتاں وین کر دیاں نے نا انہاں موقعاں تے زینب سجدے بھی کر دی سی پتران دیاں لاشاں سامنے تے اکبر دی لاش سامنے تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے او اثر دی نماز پہ پڑھ دی ہے امام زین العابدین فرماتے نے مدینہ تو ٹورے تے مدینے مڑ آؤں تک 6 مہینے جب میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا آنے کربلا والے دے سجدے اج اسی امام حسین دے محب تے ہیں وہاں تے اسی پیار تے کرنے ہیں اسی دعوے تے کرنے ہیں پر سجدے تو دوڑ جانے ہیں کربلا والے دے تے پیغام ہی سجدہ ہے انہاں چپے چپے تے کربلا تے ہر ظلم سہ کے تے صبر بھی کیتا تے نال سجدے بھی کیتے اے ذکر امام حسین سنن آن والے ہو تو ہانو امام حسین دا آئے پیغام تے سیدہ زینب دا کربلا دا آئے پیغام او میرے نانے دا کلمہ پڑھنے والے سجدہ نہ چھوڑے آجے نماز نہ چھوڑے آجے ہر ویلے باوضو رہا کرو تے نماز پڑھے جدو اذان ہوئے تیری دوڑ مسجد وال لگ جائے اے یار دی مس کال آوے نہ مس کال آوے تو ہاڑے کل پیسے نہ ہومت تو سی جیز والے کلو ایڈوانس لوڈ لے کے تے اپنے یار نو فون کر کے پوچھ دیو کہ تو مس کال کرائی سی خیرے میں نو کیوں بلایا کیوں کال کی تھی یار تینو یار مس کال دے وے تے تو نو کال کر کے پوچھنا ہے رب تینو 5 مرتبہ کال کر دے تو سن دا ہی نہیں روزانہ تینو مسجد سپیکر چو 5 مرتبہ اللہ دی کال ہو دیئے کہ آجا حی علی الصلاح حی علی الفلاح ادھر تو جاؤں ہی نا ذکر امام حسین دا مقصد ہے کہ تسی آج جدو اس محفل چو اٹھ کے جاؤ تے اپنے رب نال عہد کر کے جاؤ کہ یا اللہ جب تک زندہ رہاں گا میں کوشش کراں گا میرا سجدہ قضا نہیں ہوئے اس محفل دا پیغام اینا محافل دا مقصد ہے کہ اسی صرف ذکر حسین نہ کریے اسی کردار حسین بھی اپنا لئیے سانو کہنا نہ پہوے آج کے رسولہ نہیں تینو ویخ کے دنیا کے آج کے رسول ہے آج کے رسول فرعون دے دربار چک میراسی سی وہ حضرت موسیٰ دیاں نکلہ اتار دا سی تے فرعون حس دا سی جی میں حضرت موسیٰ ٹور دے سن نا ان جو ڈنگوری پکڑ کے نا اسا پکڑ کے تے او میراسی بھی چل دے تے فرعون حس دے حضرت موسیٰ دی زبان چو لکن سی او میراسی بھی توتلا بول دے جان بوجھ کے تے فرعون حس دے حضرت موسیٰ نو بڑا دکھ لگا تے عرض کی تھی یا اللہ جدو فرعون نو غرق کرے گا نا دریائے کلزم دے اندر تے جڑا مراسی ہے نا انو پہلے غرق کری انو پہلے ماری اے فرعون نہیں ہے انو پہلے ماری جدو فرعون دریائے کلزم میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کا شکر ہے فرعون تو جان چھٹی نال میراسی تو بھی چھٹی مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراسی سامنے گانا گاندا پہ آوے آپ نو خیال آیا تے عرض کی تھی یا اللہ میں آنکھیں سی فرعون بعد اچ ماری میراسی پہلے ماری او مر گیا پھر بچ گئے اللہ نے فرمایا موسیٰ مار تے دیواں پر کی میں مارا نقلہ تیریاں کردہ ہے نقلہ تیریاں کردہ ہے اور جڑا موسیٰ دی بے ادبی دی نیت لے کے موسیٰ دی نقل مارے رب نو ڈبن نہیں دیندا تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب انہوں دوزخ چ سڑن دین لگا نقل سونے دی مارو حضور دی نقل کرو نبی پاک نے دنیا تے آؤندیاں سجدہ کیتا تے حسین نے جاندیاں سجدہ کیتا پتہ لگیا نبی دا تے حسین دا تے علی دے گھر دا تینوں تے منو پیغام آوے سجدہ کرے آجے سجدہ کرے آجے نہ سود وچے نہ ساد وچے حسین دسیا نبی دی منشا نہ ناز وچے نہ نیاز وچے سلام پھیرن تو بعد ناصر ہر ایک دی ہندی نماز پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج وچ نماز وچے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین سبحان اللہ میں دینا پڑیا کرنا وا نانے دا دین بچا ہویا زینب دیا سونے ویران
کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا انسان دی عظمت ہے کہ جھک جاوے اپنے رب دی بارگاہ چ جھک جاوے جدو قیامت نو نمازی ہونے نا اللہ فرمانا نمازی ہو جاؤ جنت چونا کہنا یا اللہ بتاں دی پوجا کرنے والے بتاں نال گئے نے درختاں دی پوجا کرنے والے درختاں نال دوزخ وچ گئے نے یا اللہ جڑے چند ستاریاں دی پرستش کردے نے اپنے معبوداں دے نال گئے نے تے اساں اپنے معبود نال جانا ہے اللہ فرمائے گا نمازیو کی چاہندے ہو تے نمازی کہن گے یا اللہ ساری زندگی سجدے کر کر آیا دیدار ہی کرا دے اللہ پھر سامنے آ کے آکھے گا لو اگے ان ڈٹھیاں سجدے کر دے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو کیا لطف آوے گا اس ویلے نمازی نو جدو رب نو ویکھ ویکھ کے سجدے کرے گا جدو ویکھ ویکھ کے سجدے کرے گا نوجوانو آؤ آخری بات کرو جڑے ویلے کربلا دے میدان دے بعد شہزادے نو گرفتار کر کے جڑے ویلے قیدی بنا کے کربلا دے میدان جو یزید دربار وال لے کے جا رہے اے بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی ہلی اچانک امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا یزیدی زور لگا دینے نیزہ نہیں اکھڑدا حضرت امام زین العابدین یزیدی پوچھ دینے اپنے باپ کو پوچھ ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میرے کو کھوڑے نہیں کھاتے جاندے عرض کی تھی بابا ٹردے کیوں نہیں امام حسین دے لبوں سے آواز آئی فرمایا پترا کی میں ٹرا میری سکینہ تو ڈگ پئی سیدنا زین العابدین دوڑن لگے پیروں دیاں بیڑیاں کل دوڑیا نہ ہو جائے فرمان لگے پپو جاؤن ذرا ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریتے لٹی کہن لگی پھپھی اماں ایک یزیدی نے میرے منہ تے تھپڑ مارے آئے میں کہہ دیاں بابا رکھ جاؤ میں نو نال لے جاؤ سیدہ زینب جو کے سینے نال لایا اپنی سواری تے لے آکے گودی جو تھپکی دے کے فرما دیاں سکینہ بیٹی 2 دن اور صبر کر جاؤ دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نانے لنگر بڑھ دی روے گی تھپکی دے کے فرما دیاں انشاءاللہ کوئی پردیس نہ تھی ایک ککھ جی نہ تھی بارے تاڑی مار اڑاؤ نہ باہو اسی آپے اڈن ہارے انہوں نے پوچھا کہ میرے کو آج کی سننا ہے انہوں نے کہا جو دل کردہ سنا دے پر سانو واقعہ کربلا دا کچھ حصہ ضرور سنایا جی تو میں انشاءاللہ العزیز تو انہوں کربلا دے میدان تک لے کے جانا ہے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ ہے کہ جز پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ نے فرمایا سی قیامت ہر کسی نو دے امام نال بلاواں گے یاد رکھی گا کہ کفر دے بھی امام ہوندے نے تے اسلام دے بھی امام نے گناہ دے بھی امام ہوندے نے تے نیکی دے بھی امام ہوندے نے یزید بھی ظالمہ دا امام ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیواری آئی تو گرامی قدر حضرات اسی اہل سنت و جماعت جو فلیکس بنوانے ہیں تے اتے لکھنے ہیں ذکر امام حسین کانفرنس اسی امام حسین دے نام نال امام ضرور لکھنے ہیں یہ دی وجہ کی گئی اہل لغت نے ارشاد فرمائے کہ امام کنو کہتے ہیں یاد رکھیے گا کہ
کلاس دے وچ قاری صاحب دے سامنے جڑا بچہ بیٹھ کے پہلی لائن دے اندر روزانہ جڑا بچہ پہلے بچیاں دے وچ بیٹھ کے قرآن مجید پڑھے سبق پڑھے اس بچے نو لغت امام کیا جاندے مسجد دا بھی امام ہوندے اہل لغت نے ارشاد فرمایا کہ پہلی دا بننا کھیت دی تقسیم واسطے کسے زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگایا جاندا ہے جنوں پنجابی چ بننا کہندے نے لغت چ انہوں بھی امام کیا جاندا ہے تسبیح دا بھی امام ہوندا ہے مسجد دا بھی امام ہوندا ہے علماء نے فرمایا کہ مستری معمار ایک دیوار نو سیدھا کرنے واسطے درست رکھنے واسطے جڑی دھاگے دی ڈوری باندھے نے جنوں پنجابی چ سال کہندے نے لغت چ انہوں بھی امام کیا جاندا ہے امام دا مطلب کہ یہ صدر کا امامک انسان دے سینہ نو بھی امام کیا جاندا ہے کیونکہ اے انسان دے اگے اگے چلدا ہے ہن گرامی قدر حضرات اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماتا سی قیامت انہوں ہر کس نو دے امام دے نال بلاواں گے میں لفظ دے امام تے پہلے رب دا قرآن پڑھا بھائی میں شیخو پورے بیٹھا نا شیخو پورا والے ہو میں جدو بھی شیخو پورے آیا میں کدے مایوس نہیں گیا سبحان اللہ والوں تسی اے لال ٹوپیاں والے ماشاءاللہ جنہیں بھی دوست احباب سفید ایک دو جوال نہ بیکھو میرے وال بیکھو بھائی میں اشارہ کرنا یہ میری محبتاں ہوں دیاں نے میں انہاں نو خیراج پیش کرنا جڑے روزانہ میں محفل وچ ویکھنا نا کہ میں جڑے نام لینے کئیاں دے میں نہیں بھی لے سکیا مگر نام لینا ضروری نہیں ہوندا اس واسطے لئیدا ہے کہ اے ضروری ہے کسی دی تعریف کرنا اللہ بھی کہندا الحمدللہ رب العالمین اللہ بھی کہندا میری تعریف کرو رب بھی کہندا میری تعریف کرو میں نے کہو کہ یا اللہ حمدہ ساریاں تیرے واسطے نے انسان دی بھی طلب ہوندی ہے کو دی تعریف کیتی جائے اور اچھے کام دی تعریف کرنی چاہیے یہ اپنا کاروبار صبح کرن گے مگر ساری رات جاگ دینے سفر کر دینے میرے نال اور محفلہ سن دینے نبی پاک دے ذکر دی خاطر آن دینے تو انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دا اس واسطے نام لیا جاندا ہے انہاں سمجھو کہ تہاڈا نام نہیں لیا تے ہورے ساڈی عظمت تھوڑی ہے نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے بیٹھا جدو اس رات دا مل پینا نا قیامت نو اس ویلے تسا سوچنا کاش میں زندگی دی ہر رات ہی کسی محفل وچ ذکر مصطفیٰ سن کے آ جاندا اپنا تے نال دے دا ہاتھ چکی نا اونچا سبحان اللہ فرماؤ کہ آواز پہلے کربلا تے مڑ مدینے جاوے سٹیج والے تھوڑا اونچا بولو مینوں پتہ لگے میں اپنے چ بیٹھا بھائی میں دعا کرنا شاہ جی امین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے کوئی زور نہیں لگایا تو سا زور لگا کے ہاتھ چوکے نال دے دا بھی تے اپنا بھی یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے میں یہ تو تقریر کر کے انہوں فیصلہ آباد جانا ہے فیصلہ آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے انہی میں سبحان اللہ دے دے میرا فیصلہ آباد تک گزارا ہو جاوے اللہ نے رجاء فرمایا بھائی دیبت اللہ ابراہیم ربہو بکلمات فأتمہو قال انی جائلک للناس اماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين تسا سبحان اللہ نہیں فرمائی بھائی میں لفظ امام تے قرآن پڑھن لگا اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے تے خالق نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا کدوں فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا پتہ چل گیا کہ جنہیں امام بننا ہوئے نا او دے لئے امتحان بڑا ضروری ہے اب تسی سارا سال اپنے بچے نو سکول مدرسہ کالج یونیورسٹی بھیج دیو ٹیوشن بھی پڑھا دیو کیوں اے امتحان دے قابل ہو جائے تے جدو امتحان دے بے پھر پاس ہو جائے پھر اگلی کلاس سے جاوے کدے غور کیتا جے کدے اے بھی ویلا بکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہوئے یا اللہ میرے بچے دا پیپر نہ ہوئے یا باپ آکھے یا اللہ میں انہیں روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہوئے نہیں بلکہ ماما کہہ دیا یا اللہ میں انہیں روزے رکھاں گی میرے پتر دا پیپر تے امتحان ہوئے مگر پاس ہو جائے
پاس ہو جائے پتہ لگیا امتحان ضروری ہے کیونکہ امتحان نہ دے تے پاس کیویں ہووے پتہ لگیا انسان لئی امتحان ضروری ہے ہور آسان کر دے با مدینے دے بچے نو پتہ سی کہ کربلا چ امام حسین دا امتحان ہونا ہے پر کسی نے دعا نہیں کی تھی نہ مولا علی نے آکھیا یا اللہ حسین کو امتحان نہ لوی نہ سیدہ زہرا پاک نے عرض کی تھی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہووے نہ امام حسین نے عرض کی تھی یا اللہ میرے کو لیڈا ڈاڈا امتحان نہ لوی بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا عرض کی تھی یا اللہ میرے حسین دا امتحان ہووے پر پاس ہو جاوے پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چا پاس ہو گیا کیوں انہیں ٹویشن جو محمد کو پڑھی سی انہیں ٹویشن محمد تو پڑھی فرسٹ ڈویژن چ پاس ہو گئے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر بنڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوئے تے تسا ویکھیا ہوئے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوئے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوئے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوئے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے پتہ لگیا جدو لنگر بنڈیا جاوے پھر اپنیاں دی یاد ہوندی ہے اپنیاں دی یاد ہوندی ہے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی نہ لے لواں عرض کیتی قال ومن ذریتی عرض کیتی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوے گی اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا ظالم امام نہیں ہوندا مظلوم امام ہوندا ہے پتہ چلیا کربلا چ یزید ظالم سی حسین مظلوم سی تے نسل بھی ابراہیم دی اللہ نے فرمایا ومن ذریتی ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہونگے اللہ نے فرمایا ظالم امام نہیں ہونگے مظلوم امام ہونگے سنی ماما دے پترہ دے چمک دے چہرے جنہ دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے او بولے جی دا امام حسین ہے بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اور آسان کر دے پھر میں اپنی تقریر دا آغاز کراں گندم دا دانا ہوئے نا گندم دا دانا انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو اگے گا نہیں نا تے اسے دانے نو پکڑ کے جب تھوڑا جب زمین چ دبا دیو تے پھر کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ پھر اس دانے جو پودا نکلے گا تے پودے دے اوتے سٹا لگے گا تے سٹے چ 100 دانے ہون گے پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی سٹا بھی ہے سی مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا پر جدو او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا انسان بھی جدو رول جاوے نا پھر پھل لگدا ہے امتحان بڑا ضروری ہے امتحان بڑا ضروری ہے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کولو چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے نہیں سبحان اللہ باندی نہ بولو تے جے باندی ہے تے روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لاں پھر میں توڑا رانجا راضی کر دے وانگا میں لفظ امام تو انہوں سمجھا لما کہ امام کنو کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا عارفان دے سلطان نے دسیا امام کی میں بن دے آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں عشق کمائیں دل رکھی وانگ پہاڑا سا بدیاں ہزار علام کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزارا کوئی مزہ نہیں آ رہا
انہاں ساتھیوں نو سائڈ تے کر لو نمبر صاحب ذرا مینوں بھی کو نظر آئے بھائی جڑے ساؤنڈ والے دے تے میرے درمیان نو کھڑو نا مہربانی آسی صاحب نو ذرا ہٹاؤ بچے پتہ لگیا جنہیں امام بننا ہوئے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو میری ملت دے نوجوانوں اللہ فرماتا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے میں اکثر کاری ساجد صاحب شاج کی بلا بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا اے تو اڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دینے کہ جدو ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرنے واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دینے مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا مینوں گرفتار کراوے گا تے یا میرے کو 11 گنا جرمانہ لوے گا آپ فرما دے میں گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے بابا جی حضور تاجدار چورا شریف یوسف المشائخ حضور حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے کہندے نے میں اونا نالاں میں اچھا جیڑا کسی دے نال ہے او دا تصور کر کے آکھے میں پھر آکھا جے میں اونا نالاں چیک کر جا کے بابا جی نے کہندا حضور ٹکٹ تے آپ نے ٹکٹ 3 چیک کرائیاں بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کیتی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے آپ ہاس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندا فرماتے نے میں دنیا دیا کھم نالا انہاں مینوں بچا لیا نوجوان شیخ پورا دے رہنے والے آج میں مافت اکٹھے آیا انجی کٹھے آیا کہ قیامت نو اساں جنت وال ٹر پینا ہے فرشتیاں نے پوچھنا گناہگارو جنت وال کدھر آ رہے ہو اساں امام حسین والی اشارہ کر کے کہنا ہے اسی اونانا آمین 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 اسی اونا نالا کیونکہ انسان نے اپنے امام نہ لاؤنا ہے نا یوم ندعو کل اناس بامامہم تے اسا تے پھر اپنے امام والی اشارہ کرنا ہے نا اسا کہنا اسی امام حسین دے نالا اسی انہا دے نالا اسی انہا دے نالا گرامی قدر حضرات جڑا اونا نال ہو جائے پڑھاؤ قرآن بے مرشد نلمہ کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ اب ایکھو نالے سجے کھبے ویکھا جے کیڑا بندہ جڑا ہاتھ لے کے آیا نال پر چکدا نہیں نا او دا بیلی نال دا پڑھ کے چکے بولو سبحان اللہ میں نو پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکراں چ بیٹھا بھائی گرامی قدر حضرات اللہ نے رضا فرمائی یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا والذین آمنوا معہو اللہ نے فرمایا قیامت نو نہ اسی نبی نو غمگین کرانگے نہ انہاں نو غمگین کرانگے جڑے نبی دے نال ہون گے جڑے نبی دے نال ہون گے جڑے نبی دے نال ہون گے پتہ لگیا جڑا انہاں دے نال آوے گا اللہ انہاں نو قیامت نو غم نہیں ہون دے گا اس واسطے میں کہہ رہا اسی آکھاں گے اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ پیرے بہو فرما دے نے نال کو سنگی اس سنگ نوکری کل نو لاجنا لائے ہو تم کدی تربوز میں کھین دے پاویں توڑ مکے لے جائے وہ کاواں دے پتر
کدے ہنس نہیں دے پویں موتیاں چوگے چگائے پر کھارے خون کدے مٹھے نہیں تھیندے پویں سیمنا کھنڈ پائے پیرے باو فرماتے ہیں نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو انسان دیاں اگلیاں تے پچھلیاں سات نسلہ نو کل کیا جاندہ ہے پیرے باہو فرماتے ہیں کسے بیڑے دے نال نہ لگ جائیں کل نو لاج لگ جائے گی جے لگنا ہی تو کسے ایسے دے لڑ لگی جڑا کہہ سکے میں ہونا نالا کسے چنگے دے لڑ لگی بھیڑے نال یاری نہ لائی نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو گرامی قدر حضرات اسی آکھاں گے اسی انہاں نالا اسی آج اس حسین دا ذکر پاک کر لگے تھوڑا جب میں رنگ پیش کراں جی آکھو سبحان اللہ سارے بس ایک میں فضیلت دے طور تے مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کر کے بس تو جلدی جلدی کربلا دے میدان تک لے چلا میں پڑھ لگا پھر ایک باری پچھلے سال والا منظر یاد کریے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اچھا کیڑیاں اکھاں دا تارا حسین ہے اور رل کے آکھے کہ خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ چاہ کے نعرہ مار کے کہو تارا پھر آکھا جے تارا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو نبی دے پتران دے نال پیار کر کے تے ویکھی تیرا میرا نبی قیامت نو تینی شفاعت نال بھی نوازے گا میرے نبی نے یاد ہے بچے نو چولی چ بٹھا کے پیار کیتا صحابہ نے عرض کیتی کیوں کیتا فرمایا اے میرے حسین نال پیار کردا ہے میں نو گودی چ بٹھا کے امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے انہوں محمد دی محبت نصیب ہو جائے گی سارے کہو خیر البشر کی آنکھ کا تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا ہاتھ چکے کہو دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا جنہیں کہنا میں انہوں نے لگے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا کر دیتے جڑے پہلے میرے امام خیمے دے اندر آئے امام علی مقام نے بے سارے ٹر گئے ایک ہی مرد زندہ ہے جدہ نام زین العابدین آج 3 دن بخار دے نال بے ہوش نوجوان چمڑے دے بستر دے لیٹے ہوئے امام نے آ کے پتر نو سینے نال لایا فرمایا میرے کلوں فیض لے لے جڑا میں نانے دے سینے چ لے آئے قیامت تک ولی تیرے سینے جو فیض لیندے رہن گے نوجوان آخری ویلا میرے امام دے ٹرن دا ویلا آیا اپنی بہن زینب دے سر دے آتے رکھے آؤ فرمایا زینب میں چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہوئی تو اس ماں دی بیٹیاں جدے دروازے تے جبریل کھڑا میرے آقا نے فرما جبریل اندر آ جاؤ جبریل عرض کی دی کملی والے کی میں آماؤ بیڑے جو تیری زارہ بیٹھی ہے میرے آقا نے فرما تو تے آ جا تو تے فرشتہ آئے جبریل نے اولے ہو کے عرض کی دی سونے آؤ کی میں آماؤ سونے آ فرشتہ ہونا اپنی جگہ زارہ دا حیاء اپنی جگہ فرمایا تو اس زارہ دی بیٹی پردے دا خیال رکھی میں چلے آؤں